اللہم صلی علی محمد۔ امام زمانہ پاک دی آمد دی خاطر کوشش کرو مل کے بلند صلوات۔ اللہم صلی علی محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، بلند آواز نال نعرہ حیدری یا علی علیہ السلام۔ بلند صلوات پڑھو میں ذکر پاک۔ اللہم صلی علی محمد۔ اجازت ہے جی، کوشش کرو مل کے بلند صلوات۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات جیندے پیو دے قتال کو نوڈی گزرن۔ سید بیٹھے ہو دھیانو زوار جی تانگ ہوندی ہے عید والے دن بابا عید دیسی اجا میں پوچھ دائیں شیعہ روندن جیندے پیو دے قتال کو نوڈی گزرن۔ کیویں عید کرنا او دیا آدھی فضا عید دڑی میری سینی غاشکار۔ بھلا ہوئی سونے استقبال کیتے مسئلہ جی پھر عرض کر دینا ہر آنکھ وس پئی ہے۔ جیندے پیو دے قتال کو نوڈی گزرن۔ کیویں عید کرن او دیا آدھی فضا عید دڑی میریاں سینی غاشکار۔ منظر کیڑا ہا جڑا بندہ دے زندگی چ مجلس سے چاندہ رومن نہیں آندا۔ جدہ حسن ہا عید پڑھاون ٹریا سینی ویر دے گل لگ گئیاں جے تائی حسن نہ واپس ولیا سینی دار تے کھڑیاں۔ مرحبا مرحبا جے تائی حسن نہ واپس ولیا سینی دار تے کھڑیاں۔ الحمدللہ پھر عرض کر دینا جیندے پیو دے قتال کو نوڈی گزرے۔ کیویں عید کرن او دیا آدھی فضا عید دڑی میری سینی غاشکار۔ جدہ حسن ہا عید پڑھاون ٹرے سینی ویر دے گال لگ گئیاں جے تائیں حسن نہ واپس ولیا سینی دار تے کھڑیاں۔ رو پیو سادات دا مجمع زمانہ اعتراض کریں دے سال چ دو وڈیاں عیدہ ہوندیاں لوگ خوشیاں کریں دے رب جانے شیعہ کو کیا ہوئیں دے میسا کرویں دے مٹیاں تے بے کے دھیاں بھڑا نال لا کے رون دے۔ اجازت ہوئے سادات دی دساواں عیداں والے دن رون دے اس واسطے ہر عید تے ہر کوئی خوش ہوندہ ہے۔ کوئی عید نہیں راس شیعہ کو ہر عید تے تحفے لاشاں دے دیتے امت نے آل عبا۔ مرحبا ایک عید تے زینب روندی رہی ہے گال لا عباس بھرا کو
دوجی عید تے پتر رقیہ دے رہ کلا دے دے ماں اما بعد فقط قال سبحانه في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق بسم الله الرحمن الرحيم يا ابن آدم أطيعوني بقدر حوائجكم إلي صلوات اللهم عظیم عبادت کوشش کرو مل کے بلند صلوات ہو سکے ایک تکلیف غور کر لو بزرگ بیٹھے رہے ہیں تو سا دو ترہ بیٹھے دو ترہ قدم بیٹھے نیاز ہے اس میں تعداد کافی ہے تو سمیں کوشش کر سو زیادہ دیر تکلیف نہیں دی امام حسین بادشاہ دے عزتہ والے ذاکر تشریف لے آئے اللہ یا اللہم عظیم عبادت ہے بھائی کوشش کرو سارے مل کے حکہ پڑھو مل کے بلند صلوات پڑھو اللہم صلی اللہ اجازت ہوئے عزت والا مہینہ ہے برکت والا مہینہ ہے رحمت والا مہینہ ہے عظمت والا مہینہ ہے اجازت ہوئے رحمان اللہ دے دو پیغام عرض کر پریشان تا نہیں بیٹھے تکلیف کرو بھائی دو ترہ کم بگت تعداد ان کافی ہو گئی بس بھائی نو ممبر دے بنا اجازت ہے جی کریم اللہ دے دو پیغام رحمتاں برکتاں عزتاں عظمتاں والا مہینہ کریم اللہ پہ فرمائندہ یا ابن آدم میرا بندہ اطیعونی بقدر حوائجکم الیہ میری اطاعت اتنی ضرور کر جتنا تو میں اللہ دا محتاج فوراں پہ فرمائندہ نافرمانی اتنی کریں جتنی جہنم دی اگ برداشت کر سکتے کیوں اطاعت نال پرائے اپنے ہوندے نافرمانی نال اپنے بھی پرائے ہوئے توجہ ہے جناب رحمان پہ فرمائے میرا بندہ 12 مہینے چو 11 مہینے اپنی مرضی نال کھا فقط ایک مہینہ میری مرضی نال کھا کیڑا مہینہ ماہ رمضان میرا بندہ تو عمل کرے سے میں اللہ وعدہ پہ کرے نا تیرا ہر ایک سا میں اللہ عبادت شمار کرے نا الحمدللہ بڑی مقبول روحانیت ہے عبادتہ بابا ساری اللہ دیان ماہ رمضان توجہ ہے نا روزہ او عبادت ہے روزہ واسطے کریم پہ فرمائندہ ہے روزہ میرے لیے ہے اور میں ہی اس کی جزا ہوں گال چھوٹی جائی نہیں رحمان پہ فرمائندہ روزہ میرے لیے ہے اور میں ہی اس کی جزا دوں گا پریشان تا نہیں بیٹھے کوشش کرو بھائی مل کے بلند صلوات اللہم یار حیدر ناراض نہ سو میرے چھواں امام پہ فرمائے بختاں دا کمزور ہے او بندہ جدی زندگی وچ ماہ رمضان آوے تے او اپنی بخشش نہ کروا جگہ جگہ تے بخشش دے بہانے بنائے بختاں دا کمزور ہے او بندہ جدی زندگی وچ ماہ رمضان آوے اپنی بخشش شیخ محمد پہ فرمائے میرے صحابیوں یاد رکھا ہے ماہ رمضان کوئی عام مہینہ نہیں ایڈیاں رحمتاں والا مہینہ ہے برکتاں والا مہینہ ہے عزتاں والا مہینہ ہے میں چھواں امام پہ آدھا بقایا مہینہ ایک پاسے اس مہینہ فقط جڑی ایک رات آندھی ہے نا جڑی رات قریب قریب آمن آلی ہے کیڑی رات جس رات نو سے دن شب قدر لیلۃ القدر میں چھواں امام پہ آدھا فقط اس رات دے جاگن دے نال اللہ زندگی دے گناہ بخش دے
بہت مہربانی فقط اس رات ہر جملے دا خود مطلب اس رات دے جاگن دے نال اللہ زندگی دے گناہ بخشے اس صحابی پوچھدے مولا اے ایڈی عظمتاں والی رات جو اس رات دے فقط جاگن دے نال اللہ زندگی دے گناہ بخش دیندا ہے مولا مسکرا کے فرماندے ساڈی بلا وی دل وچ رکھدا ہووے وا چھواں امام پیا دے گناہ پہاڑ جتنے ہوئے تاں وی اللہ معاف کر دیندا تھوڑا تھوڑا بولے سب نہیں آ گیا مولا گناہ پہاڑ جتنے ہوئے تاں وی اللہ معاف کر دیندا ایڑی عظمتاں والی رات ہے مولا فرماندے گناہ 17 جتنے ہوئے تاں وی اللہ معاف حیران ہو کیا دن مولا گناہ 17 جتنے ہوئے تاں وی اللہ معاف کر دیندا ہے مولا فرماندے گناہ ریت دے ذرات جتنے ہوئے تاں وی اللہ کہ ولائے علی تو دل ہے خالی کوئی بھی عمل قابل قبول مولا ایڈی عظمتاں والی رات اس رات دے جاگن دے نال گناہ پہاڑ جتنے ہوئے تاں وی اللہ معاف کر دیندا ہے 17 جتنے ہوئے تاں وی اللہ معاف کر دیندا ہے ریت دے ذرات جتنے ہوئے تاں وی اللہ معاف کر دیندا ہے مولا فرماندے شرط اے ہے ساڈی ولایت دا قائل ہوئے بد گناہ سمندر دے قطرے جتنے ہوئے تاں وی اللہ معاف کر اچھا نتیجے پیش کر ایک کمرے وچ بیٹھے کہ یہ گل ہوندی پئی آئی جو مومن دا چہرہ ویکھنا بہت بڑی عبادت کیوں میرا چھواں امام فرماتے دنیا تے جنہ کماں نو بندے جنہ نیکیاں نو چھوٹیاں نیکیاں سمجھدے ہو سے روز معاشر اوہ نیکیاں بندے دے سامنے پہاڑ بن کے آوے تے کئی گناہ بھی ایسے ہو سن دنیا تے چھوٹے گناہ سمجھ کے لوگ انہوں نے بھول ویندے ہو سے اوہ گناہ روز معاشر بندے دے سامنے پہاڑ بن کے آوے ہن ایک جملہ پڑھے ماہ رمضان دا اجازت ہوئے ایک جملہ سنا دے ماں مومن اور حسین بادشاہ دے عزادار دی عظمت دا تھوڑا ساتھ دے سو بابا ماہ رمضان دی عظمت دا ایک جملہ مومن عزادار ماتمی دی عظمت دا ایک جملہ ہر جملے دا ہر سطر دا خود عظمت دا جب مولا فرمایا نا اس رات دے جاگن دے نال اللہ زندگی دے گناہ بخش دے ایک عبداللہ نامی صحابی تنویر بھائی اکھاں وسدیاں پئیاں داڑھی ہنجواں نال پسدی کیڑا صحابی عبداللہ نامی صحابی دلہ دے راز جانن والا امام فرمائے عبداللہ روندہ کیوں ہے توجہ مولا جان دے تو سمیو روندہ پچھتاوے تو عبداللہ کیڑی گل دا پچھتاوے مولا تو سب فرمائے شب قدر جاگن دے نال اللہ زندگی دے گناہ بخش دیں دے مولا بیماری دے وجہ تو شب قدر جاگ نہیں سکیا روندہ اس پچھتاوے تو پیا مولا فرمائے عبداللہ اگر اس گل دا پچھتاوے شب قدر جاگ نہیں سکیا ساڑی بلاوے دل چ رکھ دیں بد پریشان نہ ہو سوکھا جا عمل ہے کسی بھکے شیعہ نو کھانا چکھوا تاویں اللہ اس رات دا ثواب حیران ہو کہ دا مولا اتنا آسان شب قدر دے اتنے فضائل دسے نے اس رات دے جاگن دے نال اللہ زندگی دے گناہ بخش دے کہ ہن پہ فرمائندے ہو جے شب قدر جاگ نہیں سکیا سوکھا جا عمل ہے کسی بھکے شیعہ نو کھانا چکھوا تاویں اللہ اس رات دا ثواب عطا کرے سی مولا فرمائندے کہ تسے شیعہ نو ایک گھٹ پانی دا چپیوا تاویں اللہ اس رات دا ثواب حیران ہو کہ دا مولا اتنا آسان فرمائندے کہ بے لباس شیعہ نو لباس لے دے تاویں اللہ اس رات دا ثواب حیران ہو کہ دا مولا اتنا آسان فرمائندے کہ مرحوم شیعہ دے جنازے نو کندھا چا دے تاویں اللہ اس رات دا ثواب عطا کرے سی تے وطن آلو مولا فرمائندے نو میرے صحابیوں تو نے پتہ اس رات شب قدر دی عظمت تے عزت کیوں ہے مولا کیوں ہے فرمائندے اس رات دی نسبت ہے ساڑی دادی زہرا دے نال ساڑی دادی زہرا دے دشمنہ تے لعنت چکار تاویں اللہ اس رات دا ثواب یا ارمان سے گل دے روندے سے وستیاں پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر بھلو بھی ہائے کر کے رومنا پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کوئی نہیں پڑھن تے ارادہ کچھ ہو رہا میں مجلس تے ابتداج دو وین پڑھیں آخری وین دی آخری ستر آئی ایک عید تے زینب روندی رہی ہے گال اللہ عباس بھرا کو دو جی عید تے پتر روکے یادے رہ حقلاں دین دے ماں کو میرا دل چاندے علی بادشاہ دی اس دھی دا دکھ سناواں جڑی ساریاں بیبیاں تو پہلے لٹی
سمجھ گئے ہو عزاداری دا مرکز ہے نا بابا. ساریاں بیبیاں چوں پورا ایک مہینہ پہلے لٹی گئی. کیویں دویاں لٹیاں دا محرم نو اے لٹی گئی ہے 9 ذی الحج. تے نقصان بھی علی بادشاہ دی اس سے دھی دا سب تو زیادہ ہویا ہے. 6 پتراں دی ماں ہے. اس بی بی دی قبر کلی حق بندا بابا جی سجے کھبے کہ پتر دی بھی قبر ہو بسا. کوئی بھی مستور سفری ٹورے کلی نہیں ٹر دی کہ مرد نو نال لا کے ٹر دی. کوئی مرد نو ہوے کسی چھوٹے بچے نو نال لا راہ ڈھونڈن دا بہانہ ہوندا ہے. 6 پتراں دی ماں ہے قبر کلی اس واسطے 6 پتر چو 2 بھرا مامے دے رلے کربلا گس گئے. رومن لاوے ہائے کر چھڑے سوین دے قریب آ گیا. 2 شام غریبہ ماں تو نکھڑ گئے. 2 شہزادے اوون جنہاں دا مسائب میں شروع کر دیتا ہے. زندگی دی آخری رات 2 شہزادیاں قاتل دے گھر گزاری. سبحان اللہ. قاتل دے بسم اللہ کرام. ایک دی عمر 5.5 سال ایک دی عمر 7.5 سال. بسم اللہ. انہاں بچیاں دا کیڑا قصور آ. زندگی دی آخری رات 2 شہزادیاں قاتل دے گھر گزاری. حارث دی بیوی لے آئی نا 2 شہزادیاں نو تے توجہ ہے جناب. حارث دی نوکرانی جدا شہزادیاں نو لے آئیے تے حارث دی بیوی ادی کہندے یتیم لے آئیے. ادی اللہ مانا کہ بوے تے حسن تے حسین آئے گا. یہ یتیم بچے حسن حسین کیویں ہو سکتے؟ من یا نہ من جڑا کوفہ دیاں گلیاں جو بے دردی نال مارا گیا. اون دے سکے پتر ہیں عباس دے بھڑے جن. مومنہ ہے شربت پلائس کھانے کھوائس. رات تو یہ کمرے چ لے گئیے 2 بستر تیار کر دیتے. زوار جی ہر جملہ ہر بندے واسطے ہوندا ہی نہیں. جدہ 2 بستر تیار کر دیتے روندی اکھی نال جڑیاں دعاواں منگیے یقیناً قبول ہوندیاں. اللہ باوران صحت کاملہ عطا فرماوے. تساں وی اپنے اپنے دلاں جڑیاں جائز حاجتاں لئی بیٹھے ہو اللہ پوریاں فرماوے. کتنے بستر؟ 2 بستر. بڑا شہزادہ آدھا 2 بستر نہ بڑا ساڈا 1 بستر بڑا. شہزادہ سمجھ نہیں آدھی 2 بھراؤ تے آدھا 1 بستر بڑا. آدھا تیرا تے میرا اللہ گواہ جدہ دے ماں تو نکڑیا ایندی امائی میاں ایندہ بابائی میاں. سبحان اللہ سبحان اللہ. ٹر دے ویری مرحبا سونا استقبال کیتا ہی بابا مسائب دا. ایندی امائی میاں ایندہ بابائی میاں. ٹر دے ویری ماں نکے بھرا دیا پارتا دیا. ایک دوے نو گل لا کے سمگن ہائے کرے سو جی وین شروع کریے. سادات دا مجمع ساری رات ایک دوے نو گل لا کے ستن. آدھ رات دا ویلے ظالم گھر آئے تے بیوی کھانا دیتا س. آدھا کھانا اس ویلے کھاسا جدہ مسلم دے یتیم لب اس. آدھی حیاء کریا کلمہ بھی محمد دا پڑھ دائے مرین دا بھی اسے دی اولاد نوے. ظالم آدھا انعام دا لالا. ایک گلہ ہوئیں بڑے شہزادے نو بابا خواب بچ ملے. آدھا بابا ہونے بچڑے ڈاڑے تھک پائے. چھوٹا شہزادہ کتھے میرا بابا ہونے خواب بچ ملے. اچھا رونے 2 شہزادے. ظالم دے کنہ تے آواز آئی. آدھا کہن دے بچیاں دی آواز ہے. آدھی پڑوسیاں دے حسن. ظالم آدھا پڑوسیاں دے ہوئے نا جی میں رونے آئین کوئی چوپ کرامنا لگی. سبحان اللہ سبحان. حق ادا کر دیتا نے جی میں رون دے پہن یقین ہو گیا مسلم دے یتیم ہے. چابی منگی ہے چابی نس ملی. تالا تروڑ کے اندر آیا. اندھیری رات اندھیرا کمرے. کہیں ملے سجے ہاتھ مارے آ کہیں ملے کھبے ہاتھ مارے آ. بابا جی ایک کونے چوں آواز یہ لگ دے تو مالک مکان ہے. تیری بیوی ساڑھے تے وڈا احسان کیتا ہے معاف کرے سو. شہزادے ایک گل کیتی ہے. ظالم دے 2 ہاتھ شہزادیاں دیا زلفہ. سبحان اللہ. آئے تو کچھ نہ لگدا. آئے کر چھوڑے ہو سکتے زندگی دی آخری مجلس ہوئے. ظالم دے 2 ہاتھ رومن لاوے یار ہائے کر چھوڑی کرو. اس ہائے دا پتہ تو نے خبر چلک سی. شہزادیاں دیا زلفہ چاہے 7 پوڑیاں اچھا مکان. پہلی سیڑھی لتھا ہے 2 سیڑھی لتھا ہے. جدہ 3 سیڑھی تے آیا ظالم 2 ہاتھ چھوڑ دیتے ہیں. چھوٹا شہزادہ آدھا کوئی کپڑا بچائی تا دے میری پیشانی پھاٹ گئی.
ساری ریاستوں دے نال محفوظ چکیتا ظلم کریں دریا احسان کر کے احسان نجت لامان آلے خاندان چہو کے زندگی دی آخری رات دوویں شہزادے احسان پیجت لیندل کدا جدا ظالم دوویں شہزادے نو ستون دے نال محفوظ چکیتا ہے وڈا شہزادہ آدھے حارس میرے قریبا ظالم قریبا آدھے ایڈا ساتن اے مکان کہیں بڑھواڑتا آدھے میں نہیں جاندہ آدھے تو نہیں جاندہ میں جاندہ تو ساڑھے ماں میں عباس تا نوکر ہوئے اے مکان تے کو ساڑھے ماں میں عباس بڑھواڑتا یاد کر تیری شادی ساڑھے ماں میں عباس کرائی آئی ایک دن ساڑھے ماما تیرے گھارے جایا تے ساڑھے ماں میں دا گھوڑا اسے ستون دے نال چاہتا میرے ماں میں تنہ کیا عرض یاد رکھیں تھمیا نال حیوان بنی دے حیا کریا مرحبا بھلا ہوئی حق ادا کر دیتا نے بسم اللہ پتران دی زندگی ہوئی کیڑی سونے ہائے کیتی ہے حیا کریا اسا عباس تے بھڑے دیو آدھے میں نہیں جاندہ ساری راہ ظلم کریں داری ہے صبح یہ آدھے دریا دی سیر کرا گھنوا بیوی سامنے آکے آدھے ظالمہ پہلے میں مار ادھی دھی مکان دی چھت چڑھ گئی آدھے کوفے آلے آوا ساڑھے مہمانوں بچوا کوئی مدد نہیں آیا دریا دی مڑے ظالمہ دے چولے لہاو گھران دے وارث بیٹھے ہو نا گھر وانج کے تجربہ کر لوے 5 یا 7 سال دا بچہ نہ چولا پا سکتا ہے نہ چولا لہا سکتا ہے وڈا لہائی کھڑے چھوٹا کوشش کریں دے اچھا ایک جملہ سنا چھوڑا وڈا شہزادہ دے تے مارنا اسا مری ہونے نمازی خاندان نال تعلق رکھ دیاں 2 رکعت نماز پڑھن دے آدھے پڑھ لو نماز یہ فائدہ دین دینے اجا میں پچھ دیں شیعہ روندن وضو دی خاطر دریا دی مرد ٹورے اپنے آپنو شیعہ صدوین دے کدی بھی نماز نہ چھوڑے جنہ دے اسا مننا لیا انہا بچیاں دی حالت دریا دی مرد مرحبا مرحبا بھلا ہوئی تیرا ماتم قبول ہوئے سامنے آکیا دے وضو دے بہانے تو سا پانی پی دے ہو زہرا دی اولاد دریا دی مرد تیمم بیٹھے کریں دے 2 رکعت نماز پڑھنے آدن اسا اپنا کام کر لیا تو اپنا کام کر ظالم آدھے چولے لہاو جڑے مسیب دے زوار بیٹھو تسا گواہی دے سو جب یہ تصویرہ نقش باوا جو تھے نظر آندے قربان ونجا وڈا لہائی کھڑے چھوٹے کوشش کریں دے چولا نہیں پیا لہا سکتا وڈا شہزادہ آدھے ویر السید ہو کہ موت کو ڈر گئی ہے آدھے نہیں میرا ویر میں نے کوئی ویلا یاد آگئے وڈا آدھے روان ناوے سویر دے آئے ضرور کرے وڈا آدھے کیڑا ویلا یاد کر کے روندہ کھڑے چھوٹا روندہ تے آدھے یاد گیا میں جدہ ٹور دے ویلے ماں پیار کریں دی رہی ہے ناسانج رک دی ساڑے والا تھے جدہ کنکیاں دین دی صدقے کئی وار پوا کے چولے سکوں کئی وار لہے روندی آئی آدھی آئی دریا دی مانتے یاد رکھا ہے اے جو بٹڑ کھولی دے چولے دے یہ گال سمجھ مرحبا مرحبا بسم اللہ 1000 دفعہ کھا سادات مجمع سیدنا روشن ود کان روسی سید ہو کہ موت تو ڈر گئی ہے آدھے نہیں میرا ویر کوئی ویلا یاد آگئے وڈا آدھے کیڑا ویلا چھوٹا آدھے آیاد گیا جدہ ٹور دے ویلے ماں پیار کریں دی رہی ہے
نس ہنج رک دے ساڑے والا تے جدا کنگیاں دے دے کئی وار پوا کے چولے ساکو کئی وار لہیں دیئے مرحبا میں نوکر تو 1000 دفعہ میں 1000 دفعہ پڑھتا رہا کئی وار پوا کے چولے ساکو کئی وار لہیں دی رہی ہے آدھی آئے جو بٹن کھلے دل چولے دے یہ گال سمجھیں دی دعا منگو بھرا دے سامنے بھرا قتل ہوئے وڈا سار جھکائی کھڑے چھوٹا اکھا دے ہاتھ دیتی کھڑے ظالم ظلم دوار کیتا ہے بھرا دے ہتھا تے بھرا دے خونا ہے اکھا تو ہاتھ چاہے سامنے بھرا دی لاش طرف دی پئی ہے بھرا دے سار جھولج پائے کیا دا بیٹھے میری امائی تو ہے میرا بابا ہی تو ہے پردیس جا سنگل چھڑے صدقے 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 براد سار براد جھولج پائی بیٹھے جے تیار ہوا تو ویڑ سنا ہوا اجازت ہوئے بزرگہ دا مسلح تے لکھا ویڑ سنا ہوا میرے حصے دی عبادت تو ہو گئی ہر آنکھ وسطی پئی ہے براد سار براد جھولج پائی بیٹھے عید ڈیئے مسلم دیاں دیاں آکیا دن ماما حسین بھڑے دیاں عید منگل آئے میرا امام ماں بھائی واہ صدقے ونیا صدقے ونیا صدقے ونیا عید نام آئے یمنی دور مگا دیوا آدھیاں نہیں ماما اللہ دنات نکھڑے ویر ملا ویران دا نام آئے میرے امام انگلیاں دراز کیتیاں عباس دیاں پھڑے جیاں نگاہ کیتی ہے آدھیاں ماما انگلیاں ہی تھے رکھا سمالو بلا گھنا دیا کیا دل مجل دیا ماما بچڑے ملے دیا عباس دی پہڑی جائیے جوے جھکا لے پاسے پاڑی آندہ ہے منظر کیڑا ہے کہ کٹھا پیے بیا پھرا دا سار جھولج پا کیا دا بیٹھے نیت ماڑے کرن دیا ہوئے اماں ساڑے سہا میرے پیکے گھر دا دیا ہوئے میرے ویر ابا صدرہ بکنو ہے شام دے کوفہ ایک ہاتھ نال ماتم دا پرسہ کر لوائے آدھا بیٹھے پر جاونی ہوئی ایک کو سکیا ہے واہ بھائی واہ صدقے ونیا جوان بڑا ہو کھروں دن رو پوین 40 سال رات رو دن قربان ونیا اچھا جے رو کیئی ایک وین ہور سنا دینا مشکل ترین دعا جھولج رکھ بوئے اجاں میں پوچھ دے شیعہ رو دے سادات غیر سادات پہلے ایک گل دا جواب دے سو کہ ملک دا بادشاہ کہ ملک جونجے سب تو پہلے کون استقبال کریں دے تنویر بھائی وکیل استقبال کریں دے سفیر استقبال کریں دے عجیب اتفاقہ جدہ سیدان دا لٹا ہویا کافلہ کوفہ دے بازار چاہے ستر دروازے تو آواز یا اکبر دا بابا وکیل دا سلام ہوئی سبحان اللہ ماں پیرو نصیب ہو سلام دا نام آیا تیرے امام نے اکھا کھلیاں ہے مسلم نے سارتے نگاہ رکی ہے سارا کافلہ رک گیا ہے آواز پیان دیئے پر چاونی ہوئی او پتر دی تڑب ممنون حسین ارمانوں دے جے چولے چاکے کیتے ہر منزل تے اور سارے سید بیٹھے ہو اے مسلم دی حسرت ہے اس کائنات دے باوجہ جی سارے سیدہ دی حسرت ہے جڑی میں پہ پڑھدا مسلم کوئی گل کیتی ہے یا کوئی نہ آدھا اکبر دا بابا کیوں آندی ای زینب بازار وچو زہرا دے دل دا
جان مسلم دا اکبر دا بابا موک نسل ہوئے مولوی کرام اے این ذاکر صادق حسین شیرازی صاحب ہون تھا سامنے ملک دی بہترین ہستی جناب ذاکر تنویر عباس علوی آف جنگ اے پرسین اور استبال لنگر دا انتظام ہو دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن